قرآن کریم کے اندر اللہ رب العزت نے چونکہ بھائی عظیم صاحب نے میرے کو ٹائم لیا سی تے انہوں نے کہا سی کہ تسی عظمت قرآن دے حوالے دے نال گفتگو کرنی. قرآن کریم کے اندر اللہ رب العزت نے اسی قرآن دی ہی عظمتاں بارہا مرتبہ بیان فرمائیاں. جدو خشیت قرآن کی باری آئی تو اللہ نے ارشاد فرمایا کہ لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ. مفہوم پنجابی دا سادہ جے تواڈے سامنے میں عرض کر دیواں. اللہ نے ارشاد فرمایا کہ اگر اس قرآن جڑا قرآن اج اسی اپنے سینے دے اندر محفوظ کر سکتے ہیں, اسی اپنے بچے نو مدرس دے اندر داخل کرانے ہیں, حافظ قرآن بن جاندا ہے, اس قرآن دی بات ہو رہی. فرمایا اس قرآن کو کوئی معمولی جہاں نہ سمجھا جائے. ایدی عظمت ایدی شان اتنی بلند اور بالا کہ اگر اس قرآن میں پہاڑاں تے نازل کرداں اے روئی دے گالیاں دی طرح ہوا دے اندر پہاڑ ریزہ ہو کے اڑنا شروع کر دے. خشیت اللہ, خشیت الہی دی وجہ تو ایسا قرآن کریم دا ایک فیض ہے, ایسا نور ہے, ایسی تجلیات نے. انسان قرآن کریم دی کوئی صورت یاد کر لیندہ, قرآن کریم دی کوئی آیت یاد کر لیندہ ہے, اور کتنے خوش بخت اور کتنے خوش نصیب وہ بچے وہ نوجوان علماء اور حفاظ نے جنہاں نے قرآن کریم مکمل اپنے سینے دے اندر محفوظ کیتا. گرامی قدر حضرات, انہاں دے متعلق بہت ساری نبی کریم صلی اللہ علیہ وسلم دی حدیثاں موجود نے, جتوں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ حافظ قرآن قیامت والا دہاڑا جدو آوے گا, حافظ قرآن ہوئے, قرآن حفظ کیتا ہوئے, پھر قرآن کریم نو سمجھیا ہوئے, پھر قرآن کریم تے عمل کیتا ہوئے, قرآن کریم دے دسے ہوئے طریقے مطابق اگر زندگی گزاری ہوئے, او بچہ جدو قیامت والے دیارے رب دی بارگاہ چ حاضر ہوئے گا تے اللہ انہوں کلیاں جنت وچ نہیں بھیجے گا, فرماوے گا اپنے والدین نو بھی جنت وچ لے جا, اور والدین نو اس طرح ہی جنت وچ نہیں لے کے جاوے گا بلکہ انہاں دے سر تے ایک تاج سجایا جاوے گا جن دی خوبصورتی, جن دی شعاواں, جن دی نورانیت سورج نالوں بھی زیادہ ہون گیاں. اور میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اپنے خاندان دے ساتھ ایسے افراد جنہاں تے جہنم واجب ہو گئی, انہاں نو بھی جہنم چ نکال کے نال جنت چ لے کے جاوے گا. سمجھ آ رہی میری ویسے انداز بیان گرچہ بہت شوق نہیں میرا, پر شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات. اسداسی دی ہمیشہ ایک خواہش نہیں ہوندی کہ میں سر لگاواں ترنم پڑھاں, میرا مقصد صرف ہے کہ اپنے قوم تکر کچھ او پیغام پہنچا دیں. سراں دا ٹائم لگ گیا, ہن ویسے بھی ٹھنڈے ہوئے پے, میں بھی ہو گیا تو تسی بھی ہوئے پے ہونے ہو, تو لہذا ہن لنگر شریف دا ٹائم نہیں تے او بھی ٹھنڈا ہو جاوے گا. شاہ صاحب قبلہ تشریف فرمانے میں آخری بات کرنا تے اجازت چاہواں. حضرت سیدنا امام احمد بن حنبل رضی اللہ تعالی عنہ دی بارگاہ دے اندر ایک نوجوان آیا, بعد نے لکھا ہے کہ بزرگ آئے. اس بابے نے آ کے عرض کی تھی کہ لجپال میں اپنی بیٹی کے نال ایک وعدہ کیتا ہے کہ جدوں میری بیٹی پیدا ہوئی سی تے میں دنیا دا ایک امیر ترین آدمی سا. سونیا میں ادوں اپنی بیٹی دے نال ایک وعدہ کیتا سی کہ جدوں میری بیٹی جوان ہو جاوے گی, وڈی ہو جاوے گی, تا رشتہ طے ہو جاوے گا تے اینوں میں جہیز دے اندر دنیا و معافی آدھی ہر چیز دیواں گا, ہر دنیا دی قیمتی چیز اے دے ہاتھ وچ دے کے اینوں بھیجاں گا, ایدی ملکیت وچ دے کے اینوں بھیجاں گا. عرض کردہ ہے لجپال اج او ویلا آ گیا کہ میری بیٹی بھی جوان ہے, او دا رشتہ بھی ہو گیا, لیکن میرے ورگا اج غریب بندہ کوئی نہیں, بہت غریب ہو گیا. تو او جڑی میں منت منگی سی, او بیٹی دے نال وعدہ کیتا سی, او میں کس طرح پورا کراں. تو حضرت امام احمد بن حنبل رضی اللہ تعالی عنہ یہ او بابا ہے جنہوں عظمت قرآن دی وجہ تو شہید کیتا گیا کہ آپ نے عظمت قرآن تے پہرے داری کی تھی. تو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اس بابے دے او مرتبے تک مقام بلند فرمائے کہ دنیا دے اندر ہی لوگ امام احمد بن حنبل نو جان دے سن. جان تو بعد امام احمد بن حنبل نے فرمایا سی اپنی شہادت تو پہلے فرمایا سی ساڑھے جنازے فیصلہ کریا کرن, فیصلہ کرن گے بلکہ کہ حق تے کون ہے,
تو نوجوانوں او قانون بنایا ہویا دیتا حضرت سیدنا امام احمد بن حنبل دا اج بھی ساڈے اندر وہی قانون رائج ہے اج بھی اہل سنت دے جنازے دسدے نے حق تے کون ہے اج بھی اہل سنت دے جنازے دسدے نے حق تے کون ہے لہذا او بابا حضرت سیدنا امام احمد بن حنبل جنہاں نو نبی کریم صلی اللہ علیہ وسلم دی 10 لاکھ حدیث بسند زبانی یاد ہے ایسا فائدہ عالم دین تے محدث ہو گئے آپ نے فرمایا کی ہو گیا جو اپنی بیٹی دے نال وعدے پورے نہیں کر سکیا انج کرنا جدو رخصت ہون لگی ہوئے تے او دے ہاتھ وچ قرآن تھما دیویں ایک وصیت کر چھڈی اکھی دی دیے اس قرآن نو پڑھدی رہویں اے تے عمل کردی رہویں بس یہی خیال کریں اور یہی گمان کریں کہ اللہ نے ساری کائنات میرے نام لا چھڑی ساری کائنات میرے نام لگا دیتی اللہ کریم دے اگے دعا کہ اللہ کریم سانو اسی طرح قرآن کریم دے نال سچی تے پکی تے پیڑی محبت کر کے زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے رمضان شریف آ رہا ہے تے تسی کوشش کرنی ہے کہ تراویاں دے اندر سونے جکاری دے پیچھے کھڑے ہو گئے 20 تراویاں پوریاں پڑھ کے تسی قرآن سننا ہے قرآن دے نال محبت دا تسی ثبوت دینا ہے انشاءاللہ دیو گے نا سارے تراویاں پڑھو گے نا رمضان شریف کے اندر روزے بھی رکھو گے نمازہ بھی پڑھو گے ہاں جنہاں نو قرآن پاک یاد نہیں ہے وہ کم از کم 10 ایک سورتاں جڑیاں کسی قاری صاحب دی بارگاہ چ حاضر ہو کے نا 10 کا سورتاں یاد کرو زبانی تاکہ نماز دے اندر اسی پڑھ سکیے جنہاں دی نمازاں دی تلفظات اچھے نہیں ہیں وہ جا کے کسی اچھے قاری صاحب دے کولو جا کے اپنی نمازاں ایک مرتبہ رمضان شریف تو پہلے جا کے سناؤ تاکہ کوئی غلطی نکل آئے تو وہ درست ہو جاوے محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک دا مفہوم ہے میرے محبوب نے ارشاد فرمایا رب قاری الا القرآن والقرآن یلعنون بہت سارے قرآن پڑھنے والے لوگ اس طرح دے نے جڑے قرآن تے پڑھ دے نے پر قرآن انہاں تے الٹا لعنت کردا ہے تو صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک مطلب قرآن پڑھنے والے تے بھی قرآن لعنت کردا ہے تو محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا محدثین اور مفسرین دی شرح دے اندر بھی یہی بات بیان فرمائی کہ وہ لوگ نے جڑے قرآن تے پڑھ دے نے پر قرآن دے تلفظات صحیح طریقے دے نال ادا نہیں کردے مسلمانوں قرآن کریم نو صحیح طریقے دے نال عربی لہجے دے مطابق پڑھن دی کوشش کرو بہتا نہیں 1 2 سورتاں 3 4 جنہ تہاڈے کول آسانی نال قرآن یاد ہو سکدا ہے تسی قرآن کریم نو یاد کرو نماز دے اندر پڑھن واسطے صرف مومن مرد مسلمان تے فرض علوم وچ فرض صرف یہی چیز ہے کہ اتنا قرآن کریم نو زبانی یاد کرنا کہ وہ بندہ نماز دے اندر پڑھ سکے 1 سورت 2 سورتاں 3 سورتاں 4 سورتاں 10 سورتاں جتنی آسانی نال تسی یاد کر سکتے ہو سورتاں یاد کرو قرآن کریم نو رمضان شریف دے اندر آ رہا ہے اچ معمول بنا لو کہ انشاءاللہ میں قرآن کریم دی اتنی سورتاں یاد کراں گا زبانی اپنے آپ نو نماز دا پابند بناؤ جڑے ماں باپ دے نافرمان نے نیت کرو اسی اپنے والدین دی فرما بردار اولاد بناں گے جنہاں دی اولاداں بگڑیاں ہوئیاں نے نیت کرو اس رمضان دے اندر اسی آپ بھی مسجد وچ جاواں گے اولاداں دا بھی بازو پکڑ کے انہاں نوں بھی مسجد وچ لے کے جاواں گے اللہ کریم دے اگے دعا کہ اللہ کریم سانو اسی طرح حضور دے صدقے قرآن کریم دے نال سچی تے پکی تے پیڑی محبت کرن دی توفیق عطا فرمائے قبلہ شاہ صاحب آپ دا سایہ شفقت ہمیشہ سلامت رکھے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین تے سارے میرے نال مل کے پڑھو یا رسول اللہ انظر حالنا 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 یا حبیب اللہ اسمع قالنا یا حبیب اللہ اسمع قالنا اننا فی بحر ہم مغرق
सरकार